محترم جناب لودھی صاحب ساڑھے پٹھوار دے خطے دے زرخیز خطے سی مہمان تشریف لیانے پین مرزا رفاقت حسین صاحب تو جی علی شان نمبردار صاحب تو انہوں دا کافلہ اے او لوکن اے سائیں احمد علی دے عاشقن ہنکو زبان دے شاعر عظیم صوفی شاعر حضرت احمد علی سائیں دے سچے عاشقن سائیں پشور پیدا ہویا ہے اتھے دفن ہے لیکن سائیں دے اصل وارث سائیں دے اصل عاشق جن انہوں نے ثبوت دیتا ہے سائیں انہوں دے سینج محفوظ ہے سائیں دے قدردان ہن سائیں نو اپنا پیر مان دین سائیں نو اپنا استاد مان دین سائیں نو ملک و شورا کہن دین سائیں نو سب کچھ کہن دین اتنی محبت کر دین احمد علی سائیں نو کہ سائیں دی قبر دی مٹی نو چک کے کھاندے ہون کہندے ہون کوئی چونکہ سائیں نے او کم کیتا ہے اس زبان تے ادب سے جڑا کوئی شاعر اس زبان سے نہیں کر سکا اسی پشور دے لوگ ساڑے واسے انہاں دا وجود اس لحاظ نال کہ چیلنج بھی ہے تے محبت دا اعلان بھی ہے کہ تسی لوگ حضرت احمد علی سائیں نال اگر پیار کر سو تے تسی بھی سر بلند ہو سو کیونکہ شاہ عبدالعطیف بٹائی نال سندھ نے پیار کیتا ہے کہ سندھی ماشاءاللہ جاگ دے پین بلے شاہ دے نال پنجاب دے لوکاں نے پیار کیتا ہے کہ ماشاءاللہ پنجاب دے لوگ جاگ دے پین جس دن پشور دے لوکاں نے سرحد دے لوکاں نے احمد علی سائیں نو صحیح طریقے سے دریافت کیتا صحیح طریقے سے یاد کیتا انہوں نے مقام دے مطابق یاد کیتا تے میں تانوں قسم کھائے کہنا کہ سرحد دے ہندکوان اس دن انہوں نے ترقی کا دور شروع ہو سی کیونکہ احمد علی سائیں کیونکہ حضرت احمد علی سائیں صرف ایک شاعر نہیں گا صرف ایک کلندر نہیں گا صرف ایک بلی نہیں گا بلکہ اس اپنے دور دا گوش ہے اسے بارے حضرت علامہ اقبال نے کیا ہے کہ تسی تا اپنی زبان دے غالب ہو لیکن پشاور دے بیٹھ کے اس غیور پٹھوار دی سرزمین دے فرزندہ نے سامنے میں تعلق کہنا کہ پشور بالخصوص کہ صبح سات دے ہندکوان بالعموم جس دن سائیں نو اپنا سائیں مانسن اس دن اس کائنات دا سائیں انہاں دے مستقبل نو سوار دے سی میں تو نو قسم کا کہنا کہ ہندکو زبان نو تے ہندکو زبان دے بولنے والے نو اگر تسی ترقی دینا چاہندے ہو تے اس احمد علی سائیں نو پچھانو احمد علی سائیں دے شخصیت نو پچھانو احمد علی سائیں دے کلام نو چھوڑو اتے مار دے اتھے مار دے تکڑا خیال سائیاں جتے پہنچنا بعد سبا دیئے حضرت احمد علی سائیں زندہ باد